flooded. सोचिए अगर असल जिंदगी में ऐसे हालात हो तो कितनी मुश्किलें होती हैं, लेकिन शुक्र है बैंकिंग के लिए नहीं। अगर आप 70 साल से ज्यादा के या माजूर हो तो बैंक आपको कुछ जरूरी बैंकिंग सहूलतें घर बैठे दे सकता है। आरबीआई कहता है जानकार बनिए, चौकन्ने रहिए। नाजरीन आदाब, पेश खबर गोड़ खास खबरन पेट अख नजर। 65वीं इन्फेंट्री दोह के सिलसिलस में श्रीनगर तकरीब, बचाव वजीर राजनाथ सिंह तो बालीपाई फौजी अफसरन शिरकत। हरियाणा में दाखिल वजीर अमित शाह सिंध सदारतस में दोन दोहन हुंद चिंतन शिविर शुरू, विजन 2027 किस निफाजस पे सपद तबोदलय ख्याल। इतलात नशरियात किस वजीर ममलुका डॉक्टर एल मुरगन सुंद कुलगाम दौर तो हतुक जिलस में जारी तरक्याती सरगर्मियन हुंद जायज। कौसरनाग कुलगाम फोर्सस तो मिलिटेंटन दरमियान जारी झड़पे में अक मिलिटेंट मार, वरमुलच झड़पे में अक पाकिस्तान मिलिटेंट जख्मी। पेश खबरन हुंद तफसील। द्रुस मुल्कस में आज 65वीं इन्फेंट्री दिवस मनाने यवान। 1947 में उस अजकी दोह भारतीय फौजन श्रीनगर किस एयरपोर्टस पे कदम थोमुत। इन्फेंट्री दिवस के सिलसिलस में सपजा श्रीनगर किस ओल्ड एयरपोर्टस पे अक पुरवकार तकरीब, यथ मज मरकजी बचाव वजीर राजनाथ सिंहन शिरकत कर। पन्नस खिताबस में कोर राजनाथ सिंहन तिमन फौजी जवानन खराज पेश यमो 1947 में पाकिस्तान दरअंदाजन शिकस्त दित मुल्क चे सलमियस बापत पनन जूव छपे ऐस दितमित। तिमो वन ये कत जे जम्मू कश्मीर चु भारत अक अछोन हिस्से तो दुनियो का ताकत हेकिन अत मुल्क निश अलग करित। तिमो वन जे भारत चु बहादुर फौजन हंदिस बलबोतस पे सख्त चैलेंजन हुंद मुकाबल करान। राजनाथ सिंहन वन जे आजादी पत आई जम्मू कश्मीर के लोग कैंचन वरियन तरक्की तो खुशहाली निश महरूम थावने, ताहम वो तिमो दफा 370 मनसूख सपदन पत वजीर आजम नरेंद्र मोदी सिंदिस कयातस मज यात खतस मज तमीर तरक्की हुंद अक नव दौर शुरू सपदमुत। राजनाथ सिंहन वोन दहशतगर्दी गैर इंसानी करार दिवान जे दहशतगर्दन चुन कह मजहब आसान तो दहशतगर्दी छे तरक्की तो खुशहाली बापत अक बड रुकावट आसान। तिमो वोन जे पाकिस्तान मकबूज कशीर मज छे भारतीय रोजन वालन पे जुलम यवान करने तो पाकिस्तानस पे अमुक खमियाज तुलन। बचाव वजीरन वोन जे भारतन कर पाकिस्तान कें जेर कब्जे इलाकन गिलगत बल्तिस्तान वापस हासिल करने बापत 1994 मज पार्लियामेंटस अंदर अक तहरीक पेश यथ पे जल्दी अमल यी करने। साथियों, पाक अगुवाई कश्मीर की जनता का दर्द हमें भी सालता है। यह पाक अगुवाई कश्मीर में रहने वाले लोगों को ही नहीं सालता है बल्कि पाक अगुवाई कश्मीर की जनता का दर्द हमें भी सालता है। साथियों, कश्मीर और लद्दाख का क्षेत्र आज सामान्य प्रदेशों से कहीं अधिक रफ्तार से प्रगति के रास्ते पर है। यह प्रदेश एक के बाद एक विकास की नई ऊंचाइयां छू रहा है। पर मैं यहां कहना चाहूंगा कि अभी तो हमने इस इलाके के डेवलपमेंट का आधार भर किया है। अभी तो हमने उत्तर दिशा की ओर चलना प्रारंभ कर दिया है। हमारी यात्रा तो तब पूरी होगी जब हम 22 फरवरी 1949 को भारतीय संसद में सर्वसम्मत पारित हुए प्रस्ताव को अमल में लाएंगे और उसके अनुरूप हम अपने बाकी बचे हिस्से जैसे गिलगित और बाल्टिस्तान तक पहुंचेंगे। तकरीब पे आप 27 अक्टूबर 1947 की तारीखी वाकूक ड्रामाई रूप पेश करने तो एयरफोर्स के जवानों को हवाई करतबुक मुजाहिर। तकरीब मजकर एल जी मनोज सिन्हा तो फौजी सरबरा जनरल मनोज पांडेस अलाव फौज के आला अफसरों की शिरकत। नाजरीन खबरन हुन बुलेटिन जारी गोड़ वक्फ। Servercon, India का गीजर, today best in class technology, rust and shock proof ABS body और 5-star energy saving, Servercon गीजर, रखे सब कंट्रोल में। पेश बाकी खबरें। इन्फेंट्री दो के सिलसिलस में सपज नव दिल्ली में अक तकरीब मुनद ये चीफ ऑफ डिफेंस स्टाफ जनरल अनिल चौहानन अमर जवान ज्योति पे पोश दौर थव तो मुल्क हिफाजत करने बापत पन जू छपि दिन वालन फौजी जवानन कोरु खराज पेश। तकरीब पे कर फौज के बहली पाई अफसरों शिरकत।
داخلہ تو امدادی باہمی ہند مرکزی وزیر امت شاہ کر آج سورج کنڈ ہریانہ مز ریاستن ہند داخلہ وزیرن ہند دون دہن ہند چنتن شبر صدارت کانفرنس مز ریاستن ہند وزیر اعلیٰ تو مرکزی زیر انتظام علاقن ہند لیفٹنٹ گورنر تو ایڈمنسٹریٹر شرکت کران چنتن شبرس مز سارنی ریاستن ہند داخلہ سیکرٹری پولیسک ڈائریکٹر جنرل سینٹرل آرمڈ پولیس فورس تو سینٹرل پولیس تنظیمن ہند ڈائریکٹر جنرل تہ شرکت کران کانفرنس مز سپدن شہ اجلاس یمن مز مختلف موضوعن پہ تبودل خیال کرنے یہ چنتن شبرک مقصد ویژن 2027 تو پنچ پران نافذ کرنے باپت اک لاہ عمل تیار کرن یہ کت چیتس تاون لائق زی وزیر اعظم نریندر مودی کرن پگہ ویڈیو کانفرنسنگ دس چنتن شبرک خطاب اطلاعات نشریات فشریز اینمل ہسبینڈری تو ڈیری ہند مرکزی وزیر مملکت ڈاکٹر ایل مرگنن کور آج عوامی رابطہ مہم تحت کلگام دور تمو تومی ترقی محکمہ طرف سہلابس روٹ کرنے باپت تعمیر کرنے ان والی حفاظتی بنڈچ کن کن ات پہ اخ کروڑ روپین ہن لاگت ان انداز ام حفاظتی بنڈ سپد پانچن گامن سہلاب نش تحفظ فراہم ڈاکٹر ایل مرگنن تمن واحن پروجیکٹن ہن تن کن تو کی کرک لوکن ہند ناو وقف تمو کور اہربلس مز ٹراؤٹ فش سیڈ فارم تہ دور تو کرک ضلع باپت ز موبائل ویٹنری یونٹ جنڈ ہوت روانہ پت ہو تمو ضلع انتظامیہ کن افسرن ہز اکس میٹنگ مز کلگام کی ترقیتی منظر نامک جائز دور درشن نیوز ست کت کران وون تمو سرکار جموں کشمیر کن تمام ضلع ہز ہشی ترقی باپت قدم تلان تمو وون چو چاروائن مز لبن ان واجن لمپی سکن بیمار ہند پھیلاؤ رکاونے باپت سرکار سترس پہ مناسب قدم تلن آمت فشریز انفارمیشن اینڈ براڈ کاسٹنگ کے وزیر ڈاکٹر ایل مرگن سر آپ کا خیر مقدم ہے دور درشن میں سر آج آپ پہلی دفعہ کلگام آئے ہیں آپ کا پہلا وزٹ تھا اس وزٹ کا مقصد کیا تھا سو دی آؤٹ ریچ آف دا سینٹرل منسٹرز پروگرام سو ایوری منسٹر از گوئنگ ٹو آل ون آف ڈسٹرکٹس منسٹرز پرواس کر کے دا سینٹرل گورنمنٹ اسکیمس کا امپلیمنٹیشن کیا ہے اینڈ جنرل پبلک کے ساتھ انٹریکشن کا کام چل رہا ہے اس آؤٹ ریچ پروگرام کے لیے یہ کلگام ڈسٹرکٹ کے لیے آج میں ادھر آئے تھے صبح سے کپل آف پروگرامس ہم فاؤنڈیشن اسٹون اینڈ امرت سروور انوگریشنس یہ کیا پھر ادھر ابھی آپ ہم دیکھ رہے ادھر ہم ادھر بھی ابھی انوگریشن کیا ہمارا موبائل ویٹنری یونٹ اینڈ ان دس ٹوڈے دس کلگام ڈسٹرکٹ آئی انوگریٹڈ دس ٹو موبائل ویٹنری یونٹ انوگریٹڈ سو دس از 100% سینٹرل گورنمنٹ اسکیم امپلیمنٹنگ دس از این اوور آل ان دا نیشن وی ٹوٹل 4380 موبائل یونٹ آلریڈی وی اپروو ٹو دا تھرو آؤٹ نیشن ان دس جموں کشمیر 50 یونٹ آلریڈی اپروڈ آلریڈی 50 یونٹ انوگریٹڈ وی ان دس کلگام 2 یونٹس ان دس آلموسٹ دس ٹوٹل کاسٹ از 681 کروڑس اور ڈپارٹمنٹ آف انیمل ہسبینڈری خرچہ کیا دس از کمیٹیڈ بفور دس از این اوور الیکشن مینیفیسٹو آلسو موبائل ویٹنری یونٹ اٹ ہیلپس ٹو دی فارمرس ان کا ڈور اسٹیپ جا کے ہم ٹریٹمنٹ دینے کے لیے ایک بہت بڑا ویوستھا ہے یہ کال سینٹر بھی ہے کال سینٹر 1962 ہے یہ کال سینٹر کے لیے کال کرنے تھے تو ہمارا ویٹنری ڈاکٹر ویٹنری یونٹ کے ساتھ ایک پیرا ویٹنرین بھی ہے ادھر جا کے ان کا کسان کا گھر میں یہ ہم ٹریٹمنٹ دیتے ہیں ات دوران کور آیوشک مرکزی وزیر سروانند سونوالن مرکز کس پبلک آؤٹ ریچ پروگرامس تحت گاندربل دور تمو بوگرو اعلیٰ تعلیم پراؤن باپت واحن مستحق طالب علم مز 1,70,000 روپین ہند امدادی رقم امہ علاوہ کور وزیرن دمن واحن مستحقین مز اعلیٰ تہ سماعت ویل چیئر لینڈ پاس بک انکم سرٹیفکیٹ گولڈن کارڈ تو گندن درکن سامان تقسیم امہ برو کور وزیرن گاندربل کس منی سیکٹریٹس مز مختلف محکمن ہند طرف لگانا آمتین سٹالن ہند معائنہ کور گاندربل قصبس اندر ای رکشہ سروس ہند تہ افتتاح کلگام ضلع کس کوثر ناگ آستان مرگ علاقہ مز سپز آج دگر پتہ فورسس تو ملٹنٹ درمیان اخ جڑپ یت مز اخ ملٹنٹ مار سپد آخری اطلاع ملنس تام اس دشوین طرفن فائرنگ ہند سلسلہ جاری مزید تفصیلن ہند انتظار ہپور اس ورمل ضلع کس تیر پور جنگل علاقہ مز رات شروع سپز مچ جڑپہ اندر اخ فوجی جوان زخمی سپدمت پولیسک اے ڈی جی
وجے کمار سند مطابق ات جڑپہ مز اخ پاکستانی ملٹنٹ تہ زخمی سپودمت بنڈپور تقریب ہند اکہ پاس صحافین ست کت کران وون اے ڈی جی پی ین زخمی ملٹنٹ ونس تان گیرس مز تو ملٹنٹن خلاف آپریشن جاری ات دوران سپود بنڈپور کس آلوسا علاقہ مز آز دگرس تمہ وز اخ دھماکہ یل اخ فوجی گاڑ تپر پکان ات واقعہ مز چھ کن جانی یا مالی نقصان کان اطلاع فورسن علاقہ گیر کر تلاشی کاروائی شروع کرم نیشنل کانفرنس صدر ڈاکٹر فاروق عبداللہ وونمت جموں کشمیر کن لوکن ہند مسل انزراؤن تو حقوقن ہز بحالی باپت پزن اختلاف اک طرف تاون ہندوار پارٹی کارکنن خطاب کران وون ڈاکٹر عبداللہ ہرگاہ اختلافن ہر دن آئے تیل بن نوجوان پوی ہند مستقبل واناک تمو لگو الزام نیشنل کانفرنس کمزور کرنے باپت سازش کرنے ڈاکٹر فاروق عبداللہ وون نیشنل کانفرنس اخ تیس واحد جماعت اس جموں کشمیر کن لوکن ہز ترجمان بی جے پی لیڈر تو جموں کشمیر سابق نائب وزیر اعلی نرمل سنگھ سندس قیادت مز کر آج پارٹی ہند ایک وفدن ویوس قیز گنڈ گچت تتہ رہائشی پذیر قاشرین پنڈ بٹن بتھ مشکلات تو مسلم ہندس بارس مز زانکاری حاصل قاشرو پنڈتو کر پن مطالبہ بی جے پی لیڈرن ہز نوٹس مز انک تم پور کرنے خاطر تہذ مداخلت طلب نرمل سنگھن دت تمن یقین تہند مطالبہ ان مطلق حاکمن ہز نوٹس مز ان نرمل سنگھن دت ٹارگیٹ کلنگ پہ افسوس باوان یت واقع انسانیت سوز قرار تمو ہوت شوپین گچھت تتہ قاشرین بٹن فراہم کرنے ان والن سیکورٹی تو دویمن حالاتن ہند جائزہ زرعی یونیورسٹی کشمیر وائس چانسلر پروفیسر نذیر احمد غنائی تل آج کپوار کن زرہوم تو سوگام گامن مز نوین قسم کن دون ماڈل ہائی ٹیک والنٹ پروسیسنگ یونٹن دس ات سلسلس مز منعقد کرنا آمت تقریب خطاب کران وون تمو کپوار ضلع مز ڈون پیداوارس مز خاطر خواہ ہرر سپودمت تو پروسیسنگ یونٹو ست میلے کملین بڑس پیمانس پہ ڈونین ہز مارکیٹنگ مز مدد ات موقع پہ ڈی ڈی سی ممبر تو ضلع انتظامیہ افسر تہ موجود نظمی زراعت چودھری محمد اقبالن کور آج سمبل بنڈپور قائم کرنا آمت سوائل ٹیسٹنگ لیبارٹری ہند افتتاح یہ لیبارٹری مرکزی سکیم این ایم ایس اے یس تحت قائم کرنا آمت پنن خیالن ہز باوت کران دیت ڈائریکٹر ایگریکلچرن یت کتھ پھر محکم روز کملین ہز خوشحالی تو ترقی علاوہ تہذ آمدنی مز ہرر یقینی بنانے باپت کام کران تمو وون سوائل ٹیسٹنگ لیبارٹری قائم سپدن ست روز علاقہ کن کملین پنن کھہن نکھ یہ سہولت آیتن تمو کور محکم کن افسرن باند باند تم گھن کملین مز زراعتس متعلق سائنسی بیداری پید کرن ساری شریف کس گورنمنٹ ڈگری کالجس مز سپز آج ماحولیات کس تحفظس تو ویسٹ مینجمنٹس مز سائنسی ٹیکنالوجی ایگزیکٹو تو لوکن ہندس رول کس موضوعس پہ دون دہن ہز قومی کانفرنس شروع ات کانفرنس مز یہ ماحولیات تحفظ یقینی بنانے تو چھوٹ سائنسی بنیوزن پہ ٹھکانس لگانے باپت مطلوب اقدام پہ غور و خوض کرنے کانفرنس ہند گوڈنک دہ وون تقریر کرن والو ات سلسلس مز لوکن زانکاری دین تو ذمہ دارین ہند احساس دین لازمی تقریر کرن والو وون سرکار سترس پہ یتی اقدام کرنے یعنی گھن تتہ پزی ماہرن تہ پنن کردار ادا کرن گلشن کلچرل فورم کے اہتمام ووت ماگم کس بدرن علاقہ مز منعقد کرنا آمت ترین دہن ہند سمن بل ناوک ادبی میلہ آز اند ات ترین دہن ہندس ادبی پروگرامس مز کر ناماوار محققو ترجمہ نگارو ادیبو تو شاعرو شرکت تو ادب کن مختلف پہلون پہ آو بحث کرنے فیسٹول اس روایتی لوک موسیقی سے شروع کرنا آمت ات دوران سپود افسانہ مقال تو مشاعر محفلن ہند تانز ادبی میلہ کے آخری دہ آو تمام نشستن ہند سرسری جائزہ ہین تو شرکت کرن والو دت کت پہ زور ادبی روایتن پوچھر دن باپت گچھے امہ قسم کن پروگرامن ہند سانز کرنے یون یہ کت قابل ذکر ات ترین دہن ہز ادبی کانفرنس ہند سانز کرنس مز اس ثقافت چہ مرکزی وزارت اتواز دیتمت بنڈپور کس ایس کے سٹیڈیمس مز سپود ازک پہ شہید راجہ سلیم انور میموریل کرکٹ ٹورنامنٹ شروع ٹورنامنٹس تل اے ڈی جی پی کشمیر وجے کمارن دس شہیدن ہندس یادس مز پولیس طرف منعقد کرنا آمت امہ ٹورنامنٹ چی افتتاحی تقریب خطاب کران وون وجے کمارن زی پولیس چھ باصلاحیت نوجوانن مناسب پلیٹ فارم آیتن تھاونے کس وعدس پہ قائم تمو وون نوجوان تعمیری سرگرمین کن رغب کرنے خاطر پولیس برہ برہ روزان میڈیا ست کت کران وون وجے کمارن منشیات کس کاربارس مز ملوث نفرن ہند یہ سختی سان مقابلہ کرنے ات موقع پہ وارملک ڈپٹی کمشنر تو ایس ایس پی تہ موجود مردن ہندس آئی سی سی ٹی ٹوینٹی ورلڈ کپ میچس مز سپود آج بھارت مقابلہ نیدرلینڈس ست بھارتن بنائے گوڈ بیٹنگ کران اکھ ہتھ تو شیت رن تاہم رود نیدرلینڈ ٹیم یہ سکور بناونس مز ناکام ازچہ امہ کامیابی ست کر بھارتن 4 پوائنٹ حاصل
تمہ موسمس متعلق زانکاری موسمیات محکم کی اطلاع مطابق ان والن چون گھنٹن دوران جموں کشمیر مز موسم خشک روزن امکان سری نگر اس آج دہ زیادہ کھت زیادہ درجہ حرارت 21.7 ڈگری سیلسیس یل زن رات روز کم کھت کم درجہ حرارت 4 ڈگری سیلسیس ریکارڈ کرنا آو ہپیر آو جمع آج دہ زیادہ کھت زیادہ درجہ حرارت 23.6 ڈگری سیلسیس تو رات روز کم کھت کم درجہ حرارت اس تی 14.6 ڈگری سیلسیس ناظرین ات ست ووت خبرن ہند یہ بلٹن اند مزید خبرن ہند تفصیل زاننے مخ ہو تھی سون ٹویٹر ہینڈل تو فیس بک پیج ایٹ ڈی ڈی نیوز سری نگر لاگ ان کرت امی علاوہ چھ خبر یوٹیوبس پہ دستیاب فی الحال دیو اس اجازت خدا حافظ